جڑیاں راز دیاں گلاں کیتیاں نے یا رسول اللہ انہاں گلاں وچوں کوئی ایک گل مینوں تے سناؤ نبی کریم علیہ الصلوۃ والسلام نے فرمایا بیٹی فاطمہ سن لے قال انی رب العزت جل جلالہ نظرت فی ذنوب امتک فلم ار الوجہ الا العفو او کما قال حضور فرماندے نے بیٹی سن لے اللہ کریم نے مینوں اپنی بارگاہ وچ بلا کے فرمایا سونیا انی رب العزت اللہ نے فرمایا اے سونیا میں رب العزت ہاں نظرت فی ذنوب امتک سونیا جدوں میں تیرے امتیاں دے گناہاں والوں ویکھنا وا جدوں تیرے امتیاں دے گناہاں والوں ویکھنا فلم ار الوجہ الا العفو سونیا کدی غصے دی نگاہ نال نہیں ویکھیا جدوں بھی ویکھیا اے مہربانی دی نگاہ نال ہی ویکھیا جدوں بھی تیری امت دے گناہاں والوں ویکھیا سونیا میں مہربانی دی نگاہ دے نال ویکھیا آؤ سننا ذرا مصطفیٰ کریم علیہ الصلوۃ والسلام دے غلاموں گلاں تے بڑیاں ساریاں حضرت سیدنا عمر بن خطاب رضی اللہ تعالیٰ عنہ عرض کردے نے لاجپالا اللہ نے تھانوں اپنی بارگاہ وچ بلایا تے بلا کے اللہ نے تواڈے نال جڑیاں راز دیاں گلاں کیتیاں سن سونیا انہاں گلاں وچوں کوئی ایک گل مینوں بھی سنا دیو میرے کریم نبی نے فرمایا عمر اللہ کریم دی بارگاہ وچ جدوں میں حاضر ہویا اللہ کریم نے فرمایا سونیا تیری امت بڑی عجیب امت ہے سونیا اے جدوں خلوت چوندے نے جدوں خلوت چوندے نے سونیا گناہ کردے نے تے جدوں جلوت چوندے نے تے بڑے نیک بن جاندے نے ہن ادا ذرا توجہ نال سننا جے گویا کہن دا مقصد ہے اللہ نے فرمایا سونیا تیرے امتی جدوں کسے کمرے وچ کلے ہون تے سمجھدے ہی نہیں سانوں کوئی ویندا پیا ہے ادو ٹکا کے گناہ کر دینے جدو بندیاں وچ آ جان تے حاجی بن بیندے نے بڑے بڑے پیر بن بیندے نے اے لوگ سانو آکھن جی بڑا پیر ہے بڑا اعلیٰ قسم دا انسان ہے سونیا تیرے امتی جدو خلوت چوندے نے گناہ کر دینے جلوت چاہ کے نیک بن دینے تے فرمایا سونیا گل وے میری نظر انہاں دے باطن تے ہوندی ہے فرمایا لیکن سونیا پھر بھی میں اپنی شان کریمی دے نال انہاں نو بخشدا رہنا وا تے انہاں دے عیباں تے پردہ پا کے رکھنا انہاں دے عیباں تے پردہ پانا اے روایت ہے جڑی ہن میں پڑھن لگا نا اے میں جدوں دی پڑھی ہے نا خدا دی قسم ہے اندر ایک عجیب کیفیت ہے عجیب کیفیت اے پڑھ حضرت علی پاک رضی اللہ تعالیٰ عنہ مشکل کشا شیر خدا کرم اللہ تعالی وجہہ الکریم سرکار دی بارگاہ چ بیٹھے تے کہندے نے سونے رب نے جڑیاں تواڈے نال گلاں کیتیاں راز دیاں کوئی ایک مینوں بھی دس دیو سرکار حضرت صدیق اکبر نے بھی کیتی سرکار دے نال رات دی گل عثمان غنی نے سارے صحابہ نے کیتیاں سرکار کولوں پوچھیاں حضرت علی پاک کہندے نے میں کیتی آقا وہ جڑیاں رب نے تواڈے نال گلاں کیتیاں کوئی ایک گل مینوں بھی دسو تے سنو سرکار نے کی فرمایا سبحان اللہ فرمائیے ذرا پیار دے نال پھر محبت نہ کہنا ذرا سبحان اللہ فرمایا سونیا کوئی ایک گل مینوں بھی دس دیو میرے کریم آقا علیہ الصلوۃ والسلام نے فرمایا میرے غلام علی سن لے جدوں میں اللہ دی بارگاہ وچ حاضر ہویا اللہ کریم نے فرمایا سونیا محبوبہ جدوں پہلیاں امتاں گناہ کردیاں سن پہلیاں امتاں جدوں گناہ کردیاں سن میں انہاں اُتے عذاب نازل کر دیندا سا جویں قوم نوح علیہ السلام قوم صالح علیہ السلام سونیا میں انہاں دیاں شکلاں بدل چھڑدا سا لیکن سونیا جدوں تیری امت نو وینا وا گناہ کردیاں لیکن سونیا تیری امت دیاں شکلاں نہیں بدلدا بلکہ سونیا جدوں تیرے امت دے گناہاں والوں وینا وا تے تیرے صدقے وچ انہاں تے کرم کرنا وا انہاں دے گناہ مٹا کے نیکیاں وچ تبدیل فرما چھڑنا امتیاں دے گناہ والوں جدوں ویکھنا وا تے تیرے صدقے وچ سونیا انہاں دے گناہاں نوں نیکیاں وچ تبدیل کر چھڑنا وا گرامی قدر حضرات اے مصطفیٰ کریم فرماندے نے اللہ کریم نے فرمایا سونیا پہلیاں امتاں جدوں گناہ کردیاں سن تے میں انہاں دے اوتے پتھراں دی بارش برساندا سا پر سونیا تیری امت تے نہیں کردا تیری امت گناہ بھی کردی ہے لیکن سونیا انہاں اوتے پھر بھی رحمت دیاں بارشاں ہی کردا رہی نا سونے
दसिया साडे विच गुनाह नहीं जिहड़े पहलियां उम्मतां करदियां सी, बल्कि जे मैं इस गल ते हक बजाना बा साडे विच उन्हां पहलियां उम्मतां नालों ज़्यादा गुनाह ने, असीं ज़्यादा गुनाहगार हां, लेकिन बचे हां ते मुस्तफा करीम दे सदके विच बचे होए हां। नबी करीम अलैहिस्सलातु वस्सलाम दे सदके विच असीं बचे होए हां। गिरामी कदरदार, हाय हाय, इस सरकार ने सलाम ने राज दीयां गल्लां करदे सन पै ते माई फिजा झाड़ू फेरदी अपने झाड़ू फेर ये फिजा हुई है जी हसनैन करीमैन लोरियां देंदी रही है, झाड़ू फेरदे फिरदे कन्ना च आवाज आई ना भी सरकार गल्लां करदे पे, झाड़ू छड्ड के ना आहिस्ता आहिस्ता कदमां नाल टुरदियां सरकार दी बारगाह च आके दियां ने सोहणिया ये मिराज दे राज दसदे पए हो। सरकार एक छोटी जी मैं भी अर्ज करा, नबी पाक अलैहिस्सलातु वस्सलाम ने फरमाया हाँ फिजा दस, अर्ज कीती सोहणिया वो मिराज दी रात तुसां आज़ाद बंदियां दियां भी गल्लां कीतियां होणियां ने ते नेकोकारां दी भी गल कीती होनी तुसां, या रसूल अल्लाह ये दसो कि मेरे वर्गे गुलामां दी भी गल कीती जे? हाय हाय, सरकार को किसी गुलाम दी भी उत्थे गल होई? नबी पाक अलैहिस्सलातु वस्सलाम ने जिहड़ा जुमला फरमाया, आपने फरमाया ऐ फिजा जेड़े दोस्तां दे राज होंदे ना राज राज ही रखी दे। अच्छा इन्नी गल करा के ना सरकार फिर रहमत लिल आलमीन ते नाल ही की फरमाया, फरमाया दूसरी गल है फिजा तेनू पता होना चाहिए अल्लाह ताला अपने दोस्तों की बख्शिश वास्ते बहाना ही लभदा है, अपने बंदियां की बख्शिश वास्ते बहाना ही लभदा है। ते फरमाया नाले अगली गल भी सुन फिजा जी या रसूल अल्लाह, फरमाया फिजा अल्लाह ताला अपने बंदियां नू जदों बख्शण ते आवे ना ते निक्की जी गल दे सदके ही अल्लाह माफ फरमा जाए, निक्के जख्म की वजह तो ही अल्लाह माफ कर दिंदा है। आखिरी गल करके तो मैं जनाब दे कोलों इजाजत लेना चाहना, सरकार अलैहिस्सलातु वस्सलाम फरमांदे ने मैं अर्ज की या अल्लाह मेरी उम्मत के बारे में तू की करेगा? अल्लाह ने फरमाया सोने मैं सारी उम्मत का भी हुण तेरे नाल वादा कर देना भी सारी उम्मत तेनू अता कर देना, लेकिन सोने ये मेरी रहमत ते जाहिर होगी ते लोग तेरी कदर नहीं करनी।